پاکستان ملک کی بنیاد رکھی گئی سی اس دن خوشی منائی جاتی ہر پاسے چرچے ہوتے ہیں جھنڈے جھنڈیاں پارک سیرگاہ بارڈراں میں جا کے جناب خوشی کا اظہار کیتا جاتا ہے کہ سانو آزادی ملی اساں آزاد ہویا ساڈا ملک بنے حالانکہ 14 اگست 1947 دائے دن ایک جس طرح قیامت برپا ہوئی اس طرح کا دن سی کہ بچے ماواں تو جدا نہیں ماواں بچیاں تو جدا نہیں بھائی بھائی تو جدا ہو گئے کوئی لاش اوتھے پئی کوئی لاش اوتھے پئی کتے گدڑ مسلماناں دیاں لاشاں کھچن والے مسجداں خون نال بھریاں ہوئیاں سن ماواں اپنے ہاتھاں دے نال اپنے بچیاں سوٹ کے تے نکل گئیاں سن بیبیاں کھواں دے اندر چھال مار دیتی سی اپنے آپ کو خنجر دے نال ذبح تے کرنا گوارا کیتا سی لیکن کسی کافر دا ہاتھ جسم سے لگنا گوارا نہیں کیتا اس دن نو خوشی دا دن اس دن نو مسرت دا دن اس دن نو آزادی دا دن اس دن نو جناب نچن ٹپن دا دن بنایا گیا ہے ساڈیاں مسلماناں دیاں بیبیاں اس دن نو آ کے پی ٹی وی دے اوتے اپنے منہ دے اوتے جھنڈے پاکستان دے بنا کے جاگر احمد دستے نے ایسا آزاد ہو گئی ہیں سجنوں تھوڑی جی توجہ رکھیا جے آج جڑا ہندوستان دا علاقہ ہے نا یہ سرزمین جدے ہوتے سب تو پہلا سیدنا آدم علیہ نبینا علیہ السلام نے قدم رکھے نہ بولو ماتا کتنی قدم رکھے سارے سنگی کو روچی آواز نہ بولو سبحان اللہ پاکستان ہندوستان پر شریف کا جڑا علاقہ گنے جاتا ہے یہ علاقہ وہ خوش قسمت ہے آپ آج خوشی دیا کچھا مارتے پہ آزاد ہو گئے آزاد ہو گئے آزاد ہو گئے آزاد ہو گئے اچھا آج دے آزاد نہیں سب تو پہلوں سیدنا آدم علیہ السلام اس دھرتی پہ تشریف لے کے آئے پھر حضور سرکار نے اس دھرتی دے متعلق غزوہ ہند دے متعلق حدیث مبارکہ دے اندر بھی خوشخبریاں دیتیاں نے کہ اے علاقہ ہندوستان آڑا میرے غلامی نو جا کے فتح کرنا پھر حضرت عارش بن رافعی رضی اللہ تعالیٰ عنہ امام ابن نحاس فرماؤں میں سب تو پہلوں آپ نے ہندوستان میں ہوتے آکے حملہ کیتا سی سرکار دے دور مبارک تو بعد تے آپ سرکار نے کافی ہندوستان میں علاقہ فتح کیتا تے شہید ہو گئے کچھ بولو انہاں تو بعد 44 ہجری دے اندر حضرت سیدنا امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ سرکار نے آپ سرکار نے زیاد ابن ابیہ نو بصرے خراسان سیستان دا حاکم بنا کے بھیجیا سی تے آپ نے اگوں عبد الرحمن بن ربیعہ
رضی اللہ تعالیٰ عنہ سرکار نو بھیجیا جنہ کابل دا علاقہ آکے فتح کیتا سی ہندوستان کچھ بولو کوٹی کرانگا لیکن تھوڑا جا بورڈ بن لائن دے میں نے ذرا اچھی بولو سبحان اللہ کابل دا علاقہ فتح کیتا سی ہونا تو بعد حضور سرکار سید الانبیاء صلی اللہ علیہ وسلم دے غلام اس دھرتی دے ہوتے محمد ہارون نامی مجاہد اسلام تشریف لے آئے سن مکران دی طرفوں دیا آپ نے سندھ دے علاقے دے ہوتے حملہ کیتا تے وہ علاقہ فتح ہویا آپ بھی شہید ہو گئے آجے تک بھی محمد ہارون رضی اللہ تعالیٰ عنہ سرکار دا سندھ دے علاقے چ دربار شریف ہونا تو بعد حجاج بن یوسف نے دیکھیا ایک راجہ دار ہندوستان دے علاقہ سندھ دے علاقے دے اندر ہندوستان ہی سارا علاقہ گنے جا رہا ہے اے راجہ دار نے مسلمان بیبیاں پکڑ کے قید کر لیاں نال انہاں دا مال جڑا ہے وہ غصب کر لیا حجاج بن یوسف جنہیں ظلم دی انداستانہ لوگی سڑاؤ دین انہیں خط لکھیا سی راجہ دار نو کہ یا بیبیاں انہاں آزاد کر انہاں نو چھڑ یا پھر میرے نال جنگ واسطے تیار ہو جا میں مسلمانہ دیاں بیبیاں کسی کافر دے ہاتھ وچ قید نہیں رکھ سکتا ظالم ضرور سی لیکن بے غیرت نہیں سی آج دے حاکمہ مانگو بولو کہ صحیح آنسا حجاج بن یوسف نے جنہیں بھیجیا راجہ دار نہ منیا خاتنو نہ منیا پھر اس ویلے حجاج بن یوسف نے 17 سالہ مجاہد بھیجیا سی جڑا حجاج بن یوسف دا چاچے دا پتر بھی لگدا سی تے داماد بھی لگدا سی یعنی حجاج بن یوسف دی بیٹی بھی انہاں دے گھر سی تے چاچے دا پتر بھی سی جنہاں دا نام نامی اسم گرامی حضرت عماد الدین محمد بن قاسم ہے آپ نے پھر آکے تے راجہ دار کو بھی قتل کیتا واسلے جہنم کیتا کئی علاقے فتح کیتے اسلام کا جھنڈا لہرایا تے آپ سرکار بھی شہید ہو گئے کچھ بولو ہونا تو بعد حضرت سلطان محمود غزنوی آپ بھی اس ہندوستان دے ہوتے ہر سال جڑائی کر دے سن تے کوئی نہ کوئی علاقہ فتح کر کے جناب نے پیچھے چلا جانا حضرت سلطان محمود غزنوی رضی اللہ تعالیٰ عنہ سرکار حضرت بابا فرید مانگیا وچ لگ دے نے آپ سرکار نے سومناتھ دا مندر فتح فرمایا سی اس سے برے صغیر دے اندر جنہیں وچ سونے دے بت بنا کے رکھے ہوئے سن ہر بندہ عقیدہ نظریہ برے صغیر دے اندر رکھن رہن والا مسلمانہ تو علاوہ عیسائی یہودی مردئی جنہیں بھی رہن آئے سن حیدر ایک ویسنہ سارے عقیدہ نظریہ رکھ دے سن کہ موت بھی یہ بت دیتا ہے سومناتھ والا زندگی بھی یہ ہوئی دیتا ہے کئیاں دے عقیدہ ایمان دا کباڑا ہویا سی حضرت محمود غزنوی ہونا آکے جڑائی کرنی لیکن ہونا بچ جانا اگو ڈٹ کے کافرہ مقابلہ کرنا ایک دن محمود غزنوی رضی اللہ تعالیٰ عنہ سرکار اپنے مرشد کریم لجپال حضرت ابو الحسن خرقانی رضی اللہ تعالیٰ عنہ سرکار دی بارگاہ جہاد ہوئے حد کی دین لجپالا بڑی کوشش کی تھی لیکن سونیا سومناتھ دا مندر فتح نہیں ہوتا آپ سرکار نے کرتا شریف دیتا سی فرمایا کرتا لے جا ہم جدو حملہ کریں فتح نہ ہوئے یہ کرتا پاک مولا دی بار بچ دا وسیلہ پیش کری میں امید رکھنا
اج دے ظالماں نے پیر ہوئی بنایا ہے جڑا باہر بیٹھا ہے اولی بولو سبحان اللہ درویش سونیا محمود غزنوی رضی اللہ تعالی عنہ آپ سرکار نے حملہ کیتا سومناتھ دا مندر فتح نہ ہویا 2 رکعت نماز نفل پڑھی جناب نے دعا منگی اللہ تعالی دے پاک دربار دے اندر وسیلہ پیش کیتا ہے اللہ تعالی نے سومناتھ دا مندر فتح فرما دیتا آپ نے بت سارے سونے چاندی والے جنہاں نوں ہیرے جواہرات لگے ہوئے سن سارے توڑ کے سارے ٹکڑے ٹکڑے کر کے سونا غریباں وچ ونڈ چھڈیا بھی کھول کھڑا ہوندا تے چنگا چلو مینوں بھی کوئی لگ جاندی لگ کتے بول کے لگ جاندی کی خیال ہے ہن تے نا ہن تاں کاغذ والا روپیہ نہیں لگتا کاغذ والا روپیہ نہیں لگتا یہ لکا لکا کے رکھنے ہیں ادو سونے تے چاندی دے روپیے ہوتے ہیں ہندوستان کا سارا علاقہ انوان دین سونے کی چڑیا اتنا سونا سی ہندوستان کہ مسجدہ میں مسلمانوں سونے دے گھڑے ٹنگے ہوئے تھے تے ہندوان نے سونے دے بت بنا کے رکھے ہوئے تھے اتنا وقت سونا تھی جڑا ہن ویکھن نوں نہیں لگدا پہلی گل ہے گھر ہوندا کوئی نہیں کوئی ہووے بھی تے چاری کو جناب جندرے مارتے تے مڑ اٹھتے جراتی جاگدے تو انہاں کہ اللہ ہی خیر کرے یہ تبدیلی آ گئی وہ نہ ہوئے براتی کو آ جائے راہ چسی آیا ایک راہ اور جو سوچی شہلہ تو لگن لگیا تے روڈ تے آگ لاگ کے تے ملاق کیتی کھڑے ہیں میں کی ہویا پھر کیتی ہوئی نگاتی میں کہا تو شکر کرو تبدیلی آ گئی ہاں مرادو دھانو اور کی چاہیے آؤ موڑ ہاپے تے لاؤ موڑا کچھ بولو سبحان اللہ آگے چلیے ذرا کچھ بولے آجے سبحان اللہ سلطان محمود غزنوی سرکار ہر سال غزوہ ہجر اپنے اوپر فرض فرمایا سی ہر سال آنا ادھر ایک سجنا اسی دھرتی دے ہوتے حضرت سلطان اورنگزیب عالمگیر رضی اللہ تعالیٰ عنہ سرکار اسی دھرتی دے ہوتے ٹیپو سلطان اسی دھرتی دے ہوتے حضرت شہاب الدین غوری رضی اللہ تعالیٰ عنہ سرکار جنہاں نے دور خواجہ معین الدین چشتی اجمیری ہوئے نے بادشاہ نے بادشاہ اسلام دے حیدر ایک سجنا تقریباً 800 سال تقریباً 800 سال ایس دھرتی دے اوپر میرے نبی دے غلاماں دا راج رہا ہے کتنے 100 سال 800 سال تیرے برے صغیر دے اوپر میرے نبی دے نوکر اسلام دا جھنڈا لہرانے رہے آپا تا خیال جاداد ہوئے 14 اگست کو آزاد ہویا 800 سال پہلے رسول دا دین تھے ہر پاسے جھنڈا نبی دے دین دا لہراتا رہا ہے تم آنکھیں گا مولوی صاحب اور آپا آزاد کیویں ہویا اور آپا کیویں پھسے آتے آزاد ہوئے آپا پھسے کیویں اونچی بولو سبحان اللہ بانو پتہ ہے اللہ تعالیٰ متقی پرہیزگار لوکاں نوں عزت دیندا ہے جنہ چر مسلمان تقوی پرہیزگاری والے انہاں چر ہندوستان تے راج بھی مسلماناں دا رہیا جلے عیاشی بدماشی آ گئی جویں آج دے کنجراں چ عیاشی بدماشی آ گئی بادشاہ وچ کیویں دے بادشاہ آ گئے مغلیہ خاندان دا ایک رنگیلا بادشاہ سی تے ایڈا کو بڑا عیاش بن گیا کہ او دے باورچی خانے دا خرچہ 1 مہینے دا 2 کروڑ ہوتا کھاون پیون دا
ایک مہینے کا خرچہ 2 کروڑ دا سی تے 300 رنڈیاں روزانہ براہنہ کر کے ننگیاں کر کے تے اپنے دربار نچا ایتے جو لانتی بادشاہ عمر تے موڑ رب نے دشمن کو بڑھا کے عذاب تے مسلط کرنا ہی سی نا۔ جہانگیر بادشاہ اکبر بادشاہ کے کول ایک سر ٹامس رو آیا سی، جہانگیر دے کول سر ٹامس رو یہودی آیا سی انگریز ادھروں یورپ پچھوں، انہیں آ کے آخیا میں تجارت کا کام کرنا چاہنا، اجازت دیتی چاہوں کہ ٹھیک ہے کر۔ وہ تماکو سگرٹاں تے پتی یہ ویچدا ہوتا سی ہندوستان۔ ایک دن جہانگیر دے دربار بی بی بیمار ہو گئی، مسلمانوں دی بڑا علاج کرایا، وہ محل بی بی بیمار ہو گئی، آرام نہ آیا۔ یہ جڑا کنجر سر ٹامس رو سی یہ بھی کوئی دوائی چلی تھی تو صحیح ہو گئی۔ جہانگیر نے آخیا لے مانگ میرے کو کی مانگنا ہے؟ انہیں آخیا ایویں کر، مینوں انڈیا دے اندر ہندوستان دے اندر ایسٹ انڈیا کمپنی دے نام نال ایک تجارتی کاروبار کرنا ہے۔ ہوں گل شروع ہو گئی، ذرا اچھی بولیا جی سبحان اللہ۔ موضوع میں صحیح چھیڑیا کہ غلط؟ تھوڑی معلومات ہونی چاہیے شان کیا تھا پاکستان کیویں بڑا ہے۔ کتاب کا نام ہے، میری گلاں نہیں ہونیاں، ایک کتاب کا نام ہے ہم نے پاکستان کیسے بنایا، عمیر محمود صدیقی دی اس کے حوالے نال۔ ایک کتاب کا نام ہے اسباب بغاوت ہند، اس کے حوالے نال وہ جناب کی خدمت پیش کرنا۔ انہاں کتاباں دے حوالے نال 2-4 گلاں کراں گا، نال پھر جڑا میں تانوں آکھیا ہے کہ عقیدے دیاں گلاں نال بھی بیان ہو جاسن تے گل بھی مک جاسی تے سانوں پتہ بھی لگ گیا سی پاکستان بنیا کیویں سی تے مسلمان اجڑے کیوں تھے۔ اچھی بولے جی سبحان اللہ۔ حضرت سونے میرے آقا انعامدار مدنی راجہ شاہ بلاک صلی اللہ علیہ وسلم سرکار کا کلمہ پڑھوانے اس دھرتی پر ہے کہ رسول دی غلامی دا دعویٰ کروانے او میرے سنیوں نوجوانوں جڑے میرے سارا مسرور جہانگیر بادشاہ نے اجازت دے دی، انہیں آخیا اپنا کمپنی ایسٹ انڈیا نام دے، ایسٹ انڈیا دے نام نال میں اپنی کمپنی بنائی ہندوستان دے اندر۔ پتی تے تماکو بیچن واسطے انگریز ادھروں آئے سن، تماکو تے پتی بیچن واسطے یہ نہ سمجھی کہ لڑ کے نہ ہندوستان تے غلبہ حاصل کیتا ہے، نا وہ سر ٹامس رو واپس گیا جا کے ادھر جناب برطانیہ دے وچوں فوجیاں نوں بھیس بچا کے ادھر تاجر بنا کے لے آندا رہا، اپنی پتی تے تماکو دے تھیلیاں دے تھلے ہتھیار دے روڑا نہ ہوئے گل سمجھ لگے ذرا اچھی بولی۔ ایک سونے آیا اس علاقے ہندوستان دے اندر آ کے جناب نے 2 سالاں دے وچ برطانیہ نے 2 سالاں دے وچ برطانیہ نے 5 اپنے محل بنا لے اس انڈیا کمپنی دے نام تے، آگرہ، صورت نگر، الہ آباد، اس طرح دے ہندوستان دے بڑے بڑے شہراں دے وچ انہاں 5 اپنی کمپنی دیاں عمارتاں بنا لئیاں۔ صرف 2 سالاں دے وچ ادھروں فوج تجارتی سامان بڑا کے لیاندی سی، تھلے ہتھیار ہوندے سن، آ کے پاکستان اجنبی ہندوستان دے علاقیاں دے وچ پھیل گئے۔
ادھر بنگلہ دیش تک ادھروں کشمیر تک ہر جگہ دے اتنے جناب مختلف علاقوں دے اتنے جا کے قبضے کر لے وڈیاں وڈیاں مسلمانوں تے سکھاں تے ہندوؤں جناب لالچ دما دے کے نال لا لیا ہندوؤں دے جڑے وڈے شروع بھی نال لا لیا جڑے مسلمانوں دے سر جڑے جناب مسلمانوں دے بادشاہ سن انہاں نوں نال لا لیا نال لا کے جناب ہلا بولیا تے ہندوستان تے غالب آ گئے ہجڑا قتل عام کیتا مسلمانوں دا زمانہ جاندا ہے جدوں انگریز نے ظلم دا جناب کام شروع کیتا سی اس دھرتی دے اوتے بارکھ لوگ لکھدے نے قیامت صغریٰ کہہ کے انہاں کیا ہے آ دھرتی ہندوستان دی خون دے نال لال ہو گئی سی مسجداں ویران ہو گئیاں انگریزاں نے اندر گھوڑے بن گئے اندر جناب لیٹرین بنا لیا مسجداں نو قرآن نو تھلے پیشاب وچ سٹ دینا جڑا مسلمان اگے ہوندا سی انہوں پھانسی دا حکم بول دیتا جاتا سی کہ باغی ہو گیا ہے بغاوت کیتی ہے پکڑو انہوں جناب پھانسی لا دے پھانسی گھاٹ دا کی حال ہوندا سی 3 مہینے تک ادھر ایک سجنا اج لباس بھی انگریز دا چنگا لگدا ہے اج بولی بھی چوڑے دی چنگی لگدی ہے اج رسم و رواج بھی یہودیاں دے چنگے لگدے نے اج تعلیم بھی اس ایمان دی چنگی لگدی ہے آ میں دساں او کڈا کو مہربان ہے آج پولیو دے قطرے دے لے کے انہاں دی اولاد لنگڑی نہ ہو جاوے آج کرونا دے ٹیکے ٹھوکے اکھے جناب مرنا جاون ادھر ویکھ وے سونیا بھولا نہ بن جو غم غافل ہو یارا
توجہ نال بولو ایک بار سبحان اللہ ادھر ایک بار سجنا ظلم دی اخیر جڑا انگریز مسجداں دے اندر گھوڑے بن کے استبر بنا گیا جڑا قرآن پاک نو گھوڑیاں دے پیریں چ رودا رہیا ادھر آج میرے سامنے کتاب ہم نے پاکستان کیسے بنایا ادھر مختصر تاریخ لکھی ایک انگریز دے حوالے دے نال انگریز مورخ ہے ادا ترجمہ انگریزی دا اردو زبان چمیر محمود صدیقی نے کیتا ہے آدھا جڑے بلے جناب انگریز آیا آکے مسلمانہ نالے اجرا شروع کی تھا ادھر میں کو سونیا 3 مہینے تک پھانسی گھاٹ کو 3 مہینے تک ہر پھانسی گھاٹ کو روزانہ 8 ڈالے 8 گڈیاں مسلمانوں دیا لاشاں دیا بریج کے نکلدیاں سر ہند جناب پھانسی گھاٹ دے نال لین لگی ہونی مسلمانوں دی ہند قطار لگی ہونی ہر ایک نے پھانسی دا انتظار کرنا ایدی باری چلدیاں یہ لین قطار لگی ہے ہر مسلمان کو پھانسی دے پھٹے تو گزرنا پیا ہے روزانہ 3 مہینے تک کنیاں گڈیاں روزانہ لاشاں بریج کے پھانسی گھاٹاں تے نکلدیاں سن ادھر ویکھ اج تعریف کیتی جاندی ہے کہ مسلماناں نوں انگریزی چنگا ہے اج ساڈے نال انگریزی چنگا ہے ادھر ویکھ خبردار سوال کے گل کر ایک نبی دا امتی ہوے جڑا ماں نوں قبلہ تے کعبہ سمجھدا ہے اس چوڑے دے نال نہ لگا جڑا ماں تے بیوی وچ فرق نہیں کردا جڑا سور کھان والا ہے جڑا موتر پی کے فخر کردا ہے جڑا پیشاب کرے تے استنجا نہیں کردا جڑے کتیاں میں زندگی گزارن والے نے محمد دے امتی دے پیراں دے ساتھ دے برابر نہیں ہو سکدا دعویٰ کیتا جاندا ہے انگریز چنگا اے خبردار سوڑیاں دی تعریف پتر بھی ادھر دھی بھی ادھر قرآن شیر پہ یہ ردی نکلا پھرتا ہے قرآن شیر پہ یہ ردی پہ نکلا ہے پتر چوڑے دے بوئے تھے دھی یہودی دے بوئے تھے میں کہوں گا کہ میں رسول دا عاشق وہ عاشق ہے تو کھتریاں نو سپرے چکرے اچھوڑ ایک بار سبحان اللہ ادھر میں اجاگ زندگی گزار رسول دی نوکری آئی مرنا نہیں قبر کوئی نہیں ایمانداری نال دسو مسلمان اپنے گھر وچ قرآن پہ آئے شبیر دے اتنے الماری دے سال ہر سال گزر جاتے کدے کھول کے گھٹا بھی جایا کدے گھٹا بھی جھاڑ کے دیکھا بھی قرآن کا کی حال ہے ٹی وی واسطے 25,000 30,000 لگ جاتا ہے ٹچ موبائل واسطے 20,000 لگ جاتا ہے لیکن اللہ دے قرآن واسطے 10 روپے کا غلاف بھی کبھی لینا گوارا نہیں کیتا کون ہے اس نبی دے غلام عاشق دور دے نوکر تینوں کتنے دفعہ ہے جڑے ملا دور آپ 40,000-50,000 تے ویکھتے آؤں کیا کر میں 50,000 دے ہوتے میں گھنٹہ بیان کرتا 40,000 دے ہوتے میں گھنٹہ بیان کرتا کنجری فدو جو بھی 50 مانگے ملا فدو جو بھی 50 مانگے ایمانداری نال دسو بہن برادر ایک برابر نہیں یہ دین دا سسی دین آ کے خدا بھی گاتا ہے یہ درد دیسی نبی دی امت جڑا کنجرا ڈیڑھ نو بھائی لائی کھڑا تینوں انہیں کی دسنا ہے وہ دسے گا جڑا مفتی محمد فضل احمد چشتی دے بوئے دے بیٹھا ہے دیادا سان جینا بھی دین واسطے ہے مرنا بھی نبی دی عزت واسطے ہاں جی سوڑ ذرا اچھی بولی سبحان اللہ ادھر ویکھ مسلماناں دا کی حال سی
آنے انگریز آزادی دے گیا سن آزاد کر گیا ادھر دیکھو سونے آزاد کیویں کیتا سو ہر پاسے لاشاں دے ڈھیر لگے ہوئے اگر کوئی بندہ کاریگر جنہیں بنگلہ دیش کے کاریگراں نوں پکڑیا سی اور جڑے کپڑا اُندے سن صنعتکار جڑے اپنی کاریگری دے نال عید دا کپڑا تیار کردے سن عید دا ریشم دا کپڑا بنتے سن انگوٹھیاں دے نال عید دا کپڑا مسلمان بنانے سن انگریز نواں آیا انہیں کپڑے لے جا کے ادھر برطانیہ فروخت کیتے سارے انگریزاں دے کپڑیاں دیاں ملاں وغیرہ یا جڑے انہاں دے صنعتکار سن کاریگر سن سارے بند ہو گئے سن تے کپڑا صرف ہندوستان دا پسند کیتا جاتا سی غیر ملکاں دے اندر انہیں بڑی کوشش کی تھی کہنے لگیا چلو برطانیہ دے اندر جا کے تساں اپنا کام چلاؤ اوتھے کپڑے بناؤ تانوں بڑیاں سہولتاں دتیاں جاندیاں سن او مسلمان ان پڑھ تے ضرور سن پڑھے لکھے تے نہیں سن لیکن غیرت مند سن نبی دے دین دی غیرت رکھن والے سن مسلماناں انکار کیتا کہنے لگے اساں نہیں جانا مر جاواں گے لیکن چھوٹیاں دے ملکاں چ جا کے کام نہیں کراں گے کی بنیا سی ادھر ویکھ سونیا کی بنیا سی انگریز نے مسلماناں کاریگراں دے انگوٹھے کٹ دتے سن کسے بھی مسلمان دا انگوٹھا باقی نہیں رہن دتا سی کپڑے دا کاروبار باقی صنعتکاری جڑی انگوٹھے دے جناب کاریگر کردے ہوندے سن ساری ختم کرا چھڈی سی ایڈا مہربان اے پرانے زمانے دا انگریز ایڈا ظالم سی تے اج دے نام مراد کتے ظالم ہو سن لیکن ساڈے تے بیلی ہے ساڈے تیار ہیں سان گرانڈا دے دے سانوں وردیاں دے دے سانوں مہینے دا وظیفہ لا دے دے سانوں جناب وزیراں مشیراں نوں کردے معاف کردے ساڈے یار نے ساڈے بیلی نے اللہ تعالیٰ دا قرآن فرماؤں ہے وَلَن تَرْضَىٰ عَنْكَ الْيَهُودُ وَلَا النَّصَارَىٰ حَتَّىٰ تَتَّبِعَ مِلَّتَهُمْ فرمایا حبیبہ فرما دے یہود و نصارا انہاں چر تواڈے بیلی نہیں بنتے جنہ چر انہاں دی ملت دی پیروی نہ کر لو گے اے جھلیا کراں تاں پھر ملدیاں نے وردیاں تاں فری نے تاں سب کچھ مل رہا ہے قسم ذات دی مطلب انہاں دا اپنایا ہے فکر انہاں دی اپنائی ہے زبان انہاں دی اپنائی ہے ہر دن رسم و رواج رہن سہن بول چال ونا کنا لباس تک اشان چوڑیاں دا اپنایا ہے او بڑا راضی ہے نہیں تے تو ایویں چکر گھوڑا تے گھوڑے دا میدان ہے تو اینج کر تو وردی بھی نبی علی رکھ سنت بھی رسول علی سجا چلو سکولے بھی جا لیکن تیرا سارا رہن سہن بہن اٹھن حضور دی شریعت والا تے نبی دی سنت والا ہوئے تے پھر میں دیکھاں گا کنے دیر ہے بولو بولو میں موڑ بیٹھاں گا کنے دیر ہے او ماما نہیں لگدا ایتھے سب کے پتر پیواں نال حساب کرتے نے ابا تیرے کو 100 روپیہ لینا ہے اماں نال بیٹھ کے حساب ہوتے نے اماں میں تیرے کو لینے نہیں جنہیں 9 مہینے چاہیا وہ 100 روپیہ دینا گوارا نہیں کرنا چوڑا کروڑا پیا دے دے پتہ لگدا ہے وہ ظالم جاندا ہے وہ کمینہ جاندا ہے جویں جویں نوٹ دیواں گا اوویں مسلماناں دیاں عزتاں رلن گیاں اوویں میرا لباس میری وضاحت میرا رہن سہن رائے جو ہو سی مسلمان مولوی نال تے لڑے گا لیکن میرا نظام نہیں چھڈے گا ایمانداری نال
دسو آج ساڈے منڈے ساڈے نال لڑتے نے کہ نہیں لڑتے پینٹ تو گل کرتے کو کہہ جاتا مول صاحب چپ کرو تانوں کوئی نہیں پتا دنیا چاند تے اپڑ کی دوست تھلے لگے تے یہ بھی گل ہے کہ نہیں ٹائی دی گل کرو ٹائی دی گل کرو عیسائیاں دا اے عیسائیاں دا مذہبی نشان ہے ابو شد رکھنے مول صاحب تانوں پتا کوئی نہیں یہ ترقی دی نشانی ہے جی ترقی دی نشانی قسم اللہ دی اور میں حیران میں نہ منڈیا تے آپ مسلمان براواں تے کھوتے نوں بھی پینٹ چپاؤ تو بھی چیٹنے مار اللہ دی قسم اکے ایڈا کو بے حیا لباس ہے ماں کو ننگا بہن کو ننگا ہر شے جناب بھائی کسی کسائی لگا پھردا ہوتے میں تے آندا ہونا حیدر میرے توجہ کر اے ویکھے نا اللہ تعالیٰ دے محبوب کتا شرف تے حیا والا لباس دیتا ہے ایڈا سارا اگے پہ لمکدا ہے کہ نہ کوئی ٹکڑا قمیض دا مگر پہ لمکدا ہے نہ کوئی اپو شے محسوس ہوتی نہ مگر حیا والا لباس سونے دی سنت اللہ بلکہ چھڈ حضرت انسان نو کھوتے نو ویکھنا تے او بھی آدھی شرمگاہ دے اوتے پوشل پائی کتے نو ویکھے تے او بھی شرمگاہ دے اوتے پوشل ہوندی ہے میں گل کے کوئی نہیں کہ میں تواڈے علاقے کھوتے دے پوشل کوئی نہیں تو سب کی میں چوک کر گیا جی میں شاک پا گیا کتے دی پوشل ہوندی ہے کوئی نہیں کھوتے دی تے پینٹو دی میں نے ایک میلی آدھا کہ استاد ہی ہوندی میں کہ کتھے کہ گالے چھلٹکائی کراؤں گا رسول دی سنت نو چھاٹ کے بندہ جا کے شہیدہ تھا گھرنا دیاں بیماریاں لڑائی جھگڑے فساد پریشانی گھر دا اجڑ جانا فساد ہر ویلے پریشان رہنا سونے یہ تو شکوے کرنا یا اللہ میں کلمہ پڑھنا والا میں امتیاں میں فلانا پتہ نہیں میرے گھر کی عذاب ٹوٹ پے نے کدے آدھا کردار بھی دیکھے میرا کردار کنا ہے رحمت صحابہ دے دور والی منگنا ہے لعنت چھوڑیاں دے بوئے دی لینا ہے یہ کیڑی کتاب وچ لکھا ہے کردار یہ ہوتیاں والا تے رحمت حضور دے یارانی ہوے نا حضرت صاحب فرماتے ہیں تم اپنے اعمال بدلو حالات خود بدل جائیں تم اپنے اعمال بدلو حالات خود بدل جائیں گے ہاں اور میں دساں اتنا کچھ اجڑ گیا کہ مسلمان لاشاں دیا لاشاں پئیاں ہوندیاں کالے پانیاں دی سلاماں دے دتیاں کئی علماء نو چوکاں دے اندر سولی تے ٹانگ دیتا گیا خبردار کوئی دین دا نام نہ لوے اسلام دا نام نہ لوے جلے علماء اکٹھے ہوئے انہاں فتوے جاری کیتے بھی انگریز دے نال جہاد کرنا فرض ہے مسلماناں ہوتے اس وقت پگڑ کے تمام مدارس ویران کر دیتے ہوئے مسجداں دے نام مسجداں دے نام زمیناں سن مربیاں دے حساب نال مدارس دے نال زمیناں سن ساریاں توڑ تاڑ کے جناب اپنے خوشامدیاں نو چاپلوساں نو دے دتیاں کھرل ہوتا ہے نا کھرل بٹو بلوچ یہ کئی وچ وڈے خاندان سن جنہاں اٹھ کے انگریزاں نال جنگاں شروع کر دتی تسی نہ بولو مات نظر لگ آج جنہاں دے پیو دادے انگریزاں نال لڑدے رہن نا آج انہاں دی نسلاں انگریزاں دے دو احترام راہ پہ کردی ہیں بولو اس قیامت صغرا جنہوں آتے نا اس تو بعد اور ایک قیامت اور برپا ہوئی انگریز نے میں کھیا بھی مناد پاسے بغاوت شروع ہو گئی مسلمان مردے تا پہن ایدھ بیچنا بغاوت اسباب بغاوت ہند کوئی شید رضوی لکھی وہ میں کتاب حالت کتب خانے سے بولے آیا وہ دے وچ لکھدا ہے انگریز جی انگریزی دا ترجمہ کیتا اپنی کتاب انگریز مورخ جیڑا سی نال رہن والا تاریخ لکھن والا وہ آتا ہے مسلماناں دیاں بیبیاں چھالا مار کے کھوہاں وچ اینیاں لاشاں ہو گئیاں سن کہ جان
دیوان آستے بیبیاں نو کوئی راہ نہیں لبدی سی کوئی جگہ نہیں لبدی سی پھر کی کیتا سی بیبیاں اینج ہاتھ دے وچ خنجر پکڑ کے مسلماناں دیا نوجوان بیٹیاں نے ہاتھ وچ خنجر پکڑ کے رہنا کسے ویلے بھی آ کے چڑھائی کر دینی انگریز فوج نے کہ بیبیاں نے خنجر مار کے پیٹ تے چاک کر لینا لیکن کسی انگریز کا ہاتھ نہ لگ دینا آج وہی مسلمان دی دھیے فخر کر دیے پیو بھی مچھا تا دیتا ہے جیڑے میرے جناب پروفیسراں کھولتے سائیاں کھولتے یہودیاں کھول ہر ایک نو جی سر سلوٹ مار کے لگی پھر دی ہوئے جناب نوکریاں دے چکر جو دھکے کھا دی پھر دی ہوئے کہ مسلمان فخر نہ رہتا ہے الحمدللہ اسا پہلیاں بیچیاں نے ڈنگر بیچنے بیکھے ہی اسا کی ملوا کے رہے ہیں ہاتھ بن کے آنا مسلمان یہ دن دیوان پاڑی چلیاں سر جنہاں خنجر مارا سر کے غیر دا ہاتھ بھی لگنے دیتا ایک 72 سیٹی دے وچ ہر ایک نو چاہ دا پانی تے کپ پیالا پلاندی پھردی کہ آپ نے کچھ رہنا ہے تے پیو فخر نال پیادا بھی 18,000 مہینے دا کما کے لیاندی پئی ہے اے چلیا کدے دھیاں دی کمائی نو حرام سمجھ دے آنے آج شرمیاں کنجرہ دا کام نے دھیاں دی کمائی کھانا تے بیبیاں دی کمائی کھانا آج سینہ چوڑا کر کے برادری تے خاندان دے وچ فخر نال آکھن گے ویکھیائی اساں مڑ بڑا پہاڑ مارے آئی خاتون نے جنت دا راہ چھڑ کے تے انگریزاں مگر چل پئی تے تو فخر کیا کرنا ہے دو کے بعد جانا چاہیے مسلمان کو میاں شاہ فرماتے نے بے غیرت دی صفحہ نمبر 79 حیدر میں پاکستان بنایا گیا آج 14 اگست 347 مندر نظر رکھنے ہویا ہر مسلمان نعرے مار گئے مسلمانہ دیا دھیاں نچ نچ کے آگے آنے سعادات ہویا صفحہ نمبر 80 تے 99 اس نے اتے لکھیا ہے شمیم جلیبری نے ایک باب لکھیا ہے جدا باب دا نام لکھیا ہے 8 سید زادیاں بس یہ ہوئی گل سنانا گیا پیدا نہ کر لیا جے پاکستان کھمیں بنے آئے حیدر ویخو نوجوانا فلم چنگی لگ دیئے ڈرامہ چنگا لگ رہا ہے کنجری نچ دی ہوئے تے بڑی توجہ نہ دیکھنا ہے ہمیں تیرے سامنے تھوڑی جی جھلک پیش پیا کرنا اسا پاکستان کیوں بنایا ہے یہ مطلب کی سی کیوں بنایا گیا ہے حیدر بیگ شمیم جلدری نے باب لکھیا 8 سید دادیاں کی بنیا سی جدوں بھگدڑ مچی ہر پاسے جویں قیامت برپا ہو جاتی ہے نفس و نفسی عالم میں ہر بندہ اپنی جان بچا کے اے انگریزاں نے ہندوؤں کے سکھان مسلمانوں دے جٹ کر دیتا انگریز یہ بھی کافر ہندو بھی کافر سکھ بھی کافر نبی فرمایا الکفر ملت واحدہ یہ جڑے کافر ہوتے ہیں آپس وچ رل جاندے نے بھاویں جڑے بھی ہون یہ آپس وچ رل گئے مسلماناں دا کی حال بنیا سی انج اللہ شاہ جدڑ پیا کھچ دے سن
سن آقا علیہ الصلوۃ والسلام دا کلمہ پڑھن والے اے مسلماناں دیاں 8 بیبیاں جڑیاں سیدزادیاں سن امرتسر دے علاقے دے وچ امرتسر علاقہ اج بھی انڈیا دے اندر موجود ہے اے 1947 والے دن اپنے آبا و اجداد تو پچھڑ کے سیدزادیاں سن آج سیدزادیاں دا نام لے کے کربلا مولا دا منظر پیش کیتا جاتا ہے میں جناب دے سامنے پاکستان دی بنیاد نو کٹ کے یہ بھی نیند وچوں ایک گل سنانا چاہنا 8 سیدزادیاں جنہاں دی عمر کسے دی 12 سال 16 سال 18 سال بس اے نوجوان سیدزادیاں ہندوؤں دے سکھاں دے قبضے دے وچوں حیدر گل نامی شخص نے نال اپنے ساتھیاں بلوچ زمین والے نوجوان آئے گڈیاں امرتسر دے وچوں کافر دے نال لے آ کے لاہور کول لکھپت امدادی کیمپ دے اندر لے آ چھڑیاں مگروں ہندوؤں تے سکھاں نے کیس کر دیتا انگریزاں دا لنگے اندر کہ 8 بیویاں شادیاں نوجوان ہندوؤں دیاں جنہاں دے کلائیاں دے اٹھے نوجوان ادھر میرے وقت توجہ کری جنہاں دیاں کلائیاں دے اٹھے ہندوؤں نام لکھے ہوئے نے راج کماری کمار بیوی اس طرح دے نام لکھے ہوئے نے ہندوؤں نام لکھے ہوئے نے یہ شادیاں بیٹھیاں نے جڑیاں حیدر گل اپنے نوجواناں دے نال انہاں نوں قیدی بنا کے اغوا کر کے پاکستان لے گیا واپس کیتیاں جاون مگر نہ سا حیدر گل دیاں استعمال گے گھر ویران کر دیاں گے سار دتا جانا ہے ہر چیز نو انگریز بڑے ہندوؤں نال سی انہیں حکم دیتا جلدی کر حیدر گل نو آکھیا کل دا وقت کل تک اگر وہ 8 لڑکیاں عدالت دے اندر پیش نہیں کیتیاں جاندیاں تیریاں عزتاں دے نال شریعام سکھ کھیلن گے ہندوؤں تیرے گھر نو جلا دینا ہے حیدر گل نے سنیا دوڑیا نال سرکاری گڈی گئی نال کچھ آندا اب بلوچ ارجمنٹ والے جڑے سن انہاں نوں نال لیا تے آ گیا ایتھے جناب کوٹ لکھپت پاکستان آیا کہ جناب امدادی کیمپ والے نو آکھیا جڑی انتظامیہ سی انہاں نو آکھیا ایتھے 8 بچیاں آئیاں نے جنہاں دی کلائی دے اوتے ہندوانا نام لکھے ہوئے سن ہے سیدزادیاں سن ہے سیدزادیاں سن ہے سیدزادیاں سن جنہاں دے کلائیاں دے اوتے ہندوانا نام لکھے ہوئے نے حیدر گل کہنے لگا مہربانی کرو ڈھونڈ کے میرے نال گواہی دیون واسطے انڈیا بھیجیاں جاون انہاں آکھیا پہلی گل اساں بھیج دے نہیں دوسری گل اگر ملدیاں نے تے انہاں دی رضامندی دیکھی جاوے گی سیدزادیاں دی لبن لگ پے مثال لئی کوئی انج ڈھونڈدا جا رہا ہے کوئی انج لبدا جا رہا ہے کوئی اوتھے کرا رہا ہے کسے دی لت کٹی ہوئی ہے کسے دا بازو کٹیا ہوا ہے کسے دا بچہ رو رہا ہے دودھ دی وجہ نال ادھر ویکھ انگریز اج پولیو دے قطرے پوا کے کرونا دے ٹیکیاں دے تے کروڑاں روپے خرچ کر کے سانوں بچانا چاہتا ہے اس ویلے کی سلوک ہوندا سی مسلماناں نال جے آٹا دینا تے ریتا پا کے آٹا دینا تے ریتا پا کے پانی دینا تے پیشاب کر کے اگر دودھ دینا تو کھانے کر دینے اینا تے ہوندا سی آٹا حکومت دے رہی ہے پانی تے دودھ دے رہی ہے لیکن پاک کر کے دتا جاندا سی اب اس پہن پار دے گیت گائے جاندے نے آکھا جاتا ہے انگریز بڑا چنگا ہے انگریز بڑا ترقی والا ہے انگریز بڑا شعور والا ہے ادھر ویکھو سونیا مسلمان بیبیاں لبدیاں جڑے ویلے ایک دی کلائی تے نظر پئی ایک بیوی دی کلائی تے نظر پئی اودے اوتے راج کماری لکھیا ہویا سی جدوں مسلمان بیوی نے لے ہوئی تے آکھیا تیرا نام کی ہے میرا نام رضیہ بانو ہے میرا نام رضیہ بانو ہے کدی تھی میں جناب فلانے سید دی
باقی دیا لڑکیاں کتنے نے انہاں کے نال سدیاں نے نال بے ہوش ہوئی پڑیاں نے نشے دی حالت دے اندر جدوں حیدر گولوں پتہ لگیا ہے 8 لڑکیاں سیدہ دیاں اٹھائیاں گئیاں جمع کیتیاں گئیاں ساری کمیٹی حیدر گول نے ہاتھ باندھ لے مہربانی کرو تو شاید ایک بار جا کے بات بیان دینا ہے تو انہوں چھڑا کے لے آونا میرا کام میں بس بیان دے دیا گے اندرا قیامت خیر من رسول اور سید دادیاں نے ہاتھ باندھ لے تو انہوں ساڑے نانے دا واسطہ ہے اور تسی اپنے ہاتھاں نال ذبح کر دے نہ ایتھے جرم ہوسی نہ قیامت والے دن پوچھا گیا ذبح کر دے لیکن انڈیا دی زمین تے جانا گوارا نہیں اتنے حالات پاکستان کا مطلب کیا؟ ہاں جی انہاں حیدر گول نے وہ ہاتھ بنے انہاں کہ تُسا لاجپال گھرانے دیا دے میں جان تے کھیڑ کے تہاڈی جان بچائیے عزت بچائیے آج میریاں عزت خطریاں دے قبضے چ نہیں تہاڈا صرف ایک بیان میری عزت بچا سکتا ہے مڑ خون ہی ہوندا ہے تانوں پتہ ہے کچھ بولے دے سبحان اللہ امام علی مقام سرکار دے بیٹے امام زین العابدین دا خون سی جوش جا گیا بیویاں پاک کرد کی تھی فرمایا کر سنو جس شادی گوائی نال تیریاں استعمال سے سکریاں نے اساں خاندانی لوگ کسی دا شان بھول دے نہیں آشا تیرے نال چلنیاں چل کے گوائی دیتی انگریز جج کہنے لگا اگر تسی سید رادیاں دے اے توڑیاں کلائیاں دیتے ہندوانہ بیبیاں دے نام کیوں لکھے ہوئے نے اکھاں میں آنسو آ گئے کئی سید رادیاں بے ہوش ہو گئیاں جنہوں نے پوچھا آکھیا خیرے وجہ کی رو کے ہچکی لگی ہے آکھیا ہندوستان دا مرد ساڈا علاقہ اج بھی سانو یاد آوندا ہے ساڈے پنڈ نوں ساڑ دتا گیا ساڑ کے بیبیاں جڑیاں بزرگ سن یا جڑے بابے سن انہاں نوں پکڑ کے جلدے ہوئے گھراں دے اندر سٹ دتا گیا زندہ جلا دیتے گئے جڑے نوجوان سن انہاں نوں قتل کر دتا گیا جڑیاں نوجوان دو شیلا خوبصورت بیویاں سن انہاں نوں ہاتھ تے جویں بکریاں دا ایڑ ہانکی دے امرد سادے علاقے چ لے آئے ایک کمرے دے اندر بند کر دتا گیا بند کر کے ایک ایک نوں کٹ دے گئے اونی کلائی دے اوتے خنجر گرم کر کے انہاں دے باہواں دے اوتے ہندوانا نام لکھ دتے گئے اسی انہاں بد قسمتاں وچوں ہندواں نے پکڑ کے خنجر گرم کر کے ساڑیاں کلائیاں دے اوپر ساڑے باغواں دے اوپر ہندوانا نال چھڈے سن اساں انہاں بدبختاں وچوں اساں مر جاندیاں سانوں دکھ نہیں ہونا سی اساں سڑ جاندیاں سانوں دکھ نہیں ہونا سی اساں کنواں دے اندر جان دے دیاں دکھ نہیں ہونا سی جنہ دکھ سانوں کسے کافر دے ہاتھ لگانا ہویا ہے محنت جو سی عیار سی وقت بھی آتے ختم ہو گئے ہوں تو جیڑا نہ لگے وہ چنگا نہیں لگتا جیڑا نہ لگے وہ چنگا نہیں لگتا بولی چپ کر اس دور اچھال کرنا ہے تم چپ کر خبردار نہ لگی ادھر انگریز مورنس لکھتا ہے انگریز آتا ہے جلے اسان لاشاں چڑھا رہے ہیں تے کھواں دے وچ مسلماناں دیاں بیبییاں دیاں لاشاں ایویں دیاں سانوں دسیاں کہ ایک بیبی دی لاش کڈی ایک بیبی دی لاش کھوج کڈی نا تے دو بچے اس بیبی دی لاش دے نال مردہ دو بچے اس بیبی دی لاش دے نال چمڑے ہوئے سن جویں ماں
ماں چھاتی نہ لا لیتی ہے میں ماں چھاتی نہ لایا سی تے خود چھال مار دیتی تے بیبیاں جڑیاں خود وچ چھال ماری لیکن اگوں لاشاں دی وجہ نال نہ مار سکیاں جدوں انہاں نوں کڈن لگے جو انگریز فوج دے کے ہاتھ بن دیا سن اے ہاتھ بن دیا سن کہ سانو گولی مار کے مار دیو سانو انج دی زندگی نہیں چاہیے کہ کافراں دے قبضے وچ گزر جائے سبحان اے قیامت کے منظر تھی آپ نے پاکستان کیسے بنایا 14 اگست نعرے جناب خود جڑیاں طے کرو ملی نغمہ پہ چلتا ہے چوک وچ نچیا جاندا پہ سکوٹراں دیاں بانسریاں کاٹ کے ساری نوجوان نسل پاں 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 کرتی پھرتی ہوتی کی کہ اساں پاکستان بنائے اے چلیا تے تینوں پتہ ہوے تو رو رو کے آنسو لگاویں کہ مسلمانوں نال ظلم کیتا گیا سبحان اللہ ایک مسلمان کی بیٹی ہے ہم نے پاکستان کہتے بڑا ایسے لکھا ہے اپنے پتر چھوٹے جے بچے کو نا چھوٹے جے بچے ایک نکر چھپا کے نکر رات دے اندھیرے وچ ایک نکر چھپایا اور روٹی دے نکے نکے لقمے بنا کے نا تے اینے بچے دے آسے پاسے رکھ دیتے رات نو چوروں دی طرح نکل کے پاکستان نو پہ جاوے تے گوانڈر ٹکری تے انہیں آکھیا کدھر چلی کہ میں پاکستان تے بچہ تے او میں چھڈی جاتی اکھاں وچ آنسو آ گئے گوانڈر آندی عجیب گل ہے ماواں تے پتراں نوں ترس نہیں ہوندیاں نے تے تو ایتھے چھڈ کے جا رہی ہے کوئی درندہ کھا جائے گا یا ایتھے پیاس تے بھوک دی وجہ نال مر جائے گا رو کے ماں نے آکھیا سی انج دے لکھاں پتر ہون اس ملک تو باہر دے وچ جس ملک وچ محمد عربی دے قرآن دا قانون ہے سلطان صلاح الدین ایوبی ورگے بادشاہ ہو سن اورنگزیب عالمگیر نور الدین زنگی جیسے خلیفۃ المسلمین بن کے حکومت چلاون گے پتر تے ہور بھی نہ بجا سکتا لیکن ملک تے ویکھاں جتھے رسول دے قرآن تے فیصلے کیتے جانے اے جے ایویں شراباں پویجڑیاں سن ایویں ظلم دی کہانی جاری رہنی سی پھر کیڑا فائدہ سی ناشاں دے کھیڈن دا کیڑا فائدہ سی اسلام لٹان دا کیڑا فائدہ سی قتل کران دا مسیتاں ویران کران دا کیڑی لوڑ سی ایویں شراباں پویجڑیاں سنیویں 8 سال بچیاں دے نال ظلم کر کے انہاں نوں گٹراں دے اندر سٹیا جانا سی سارا علاقہ منڈی آباد دا اگلے دن ایک 6-7 سال دے بچے دے نال اجتماعی زیادتی کر کے جوار دے کھیت دے اندر سوچ دتا گیا ایک پتر سی ماپیاں دا ادھر ویکھ اندر ہی مر گیا ہے اندر ہی جوار دے مر گیا ہے تے کدھر کھچ کے لاش لگے پھرے آج تک بھی اس لاش دا قدر تے مول نہیں پیا مجرموں سے جڑے لگے پھرتے نے اور جڑا 30-40 بندہ پکڑیا سی ہر بندے کو 50,000 لے کے چھڈ دتا گیا پاکستان کا مطلب کیا نہیں صرف پاکستانی بولو اونچی آواز میں پاکستان کا مطلب کیا پاکستان کا مطلب کیا لا الہ الا اللہ ہر پاسے صدا سی شراب خلالوے مسلمان دی بیٹی جڑی خنجر مارنا گوارا کرتی سی لیکن سامنے جانا گوارا نہیں سی کرتی آج وہی مسلمان دی بیٹی خنجوار کتے ہوئے نے دوپٹہ گالے چلکایا ہے ایتھوں نکلا بالو بنایا ہوئے نے ہر ایک کو جا کے جی سر پہ آخ دیے پھر نعرے پہ مار دیے میرا جسم سے میری مرضی میرا جسم سے میری مرضی نعرے لگ رہے ہیں پاکستان کا مطلب کیا لا الہ الا اللہ سور بینکاری نظام نعرہ کی سی پاکستان کا مطلب کیا لا الہ الا اللہ نبی دی عزت دی گل کرو دہشت گردی دا پرچہ نبی دے لباس دی گل کرو انتہا پسندی دا پرچہ قرآن سپیکر وچ پڑھو دہشت گردی دا پرچہ کیوں پاکستان کا مطلب کیا لا الہ الا اللہ اے کھانا دالو کیا اس وجہ نال پاکستان بنایا سی اساں کل بھی آخر سے آج بھی آخر بابا
بادشاہ سچی گل کرتا ہے پرے پار خدا دا سبحان اللہ جھوٹیاں تے لعنت رب دیے کاذبین کاذبین اسان رسول صلی اللہ علیہ وسلم دے دین دی حمایت ساڈا کسی بھی مسلمان نال ذاتی کوئی اختلاف نہیں اساں وہی چاہنے ہیں کپڑے ہو چلو آپ نظام بدلن جوگے نہیں ہیں کچھ کرن جوگے نہیں ہیں چلو کامل کام اندر طرف تے ہونی چاہیے سبحان اللہ درد تے ہونا چاہیے نا اندر درد تے ہوئے بھی اساں مسلمان ہاں تے کافراں دی زندگی گزار رہے ہیں ساڈے نال دھوکا کیتا گیا اساں دھوکے نال نہیں الحمدللہ ہر فتنہ نو سمجھ کے زندگی گزار سمجھ نہیں لگی اللہ تعالی جل کریم دوستاں محنت محبت کی تھی محفل پاک سجائیے اللہ تعالی سارے کی محنت محبت کو قبول فرماوے دنیا آخرت عزت اور کامیابی عطا فرماوے جو کمی کوتاہی غلطی کر بیٹھا سونا رب معافی بنا عطا فرماوے آخر